جی السلام علیکم فرینڈز، کی حال نیں سب دوستاں ویراں دا؟ جناب اج مورخہ 5 جولائی 2022 نوں جناب ساڈے کول عدیل لیہ حاضر ہوئے نیں جناب، ٹھیک اے۔ جیہڑے اپنے کوئی پرانے سبسکرائبر نیں اوہ عدیل بھائی نوں جاندے ہونے، جیہڑے کوئی نویں نیں آئے نیں اوہ اج جان جان گے جناب۔ عدیل بھائی اپنے اوہناں سبسکرائبراں دے وچوں نیں، جدوں کہ پنجابی شوق نواں نواں بنیا تے پٹ بل دیاں ویڈیو لگیاں جناب سرفراز نیازی دیاں، اوتھوں ساڈے نال جڑے، بھائی بن گیا اپنا فیر، ٹھیک اے۔ اوتھوں تعلقات چلدے گئے، آنا جانا۔ تے ہن جناب وڈی عید توں پہلے جناب ایہنے کہیا میں 2-4 دن فری ہیگا تے تہانوں ملن آنا۔ میں کہیا آ جاؤ جناب۔ تے شوقین نیں عدیل صاحب پٹ بل دے، اک ایہناں نوں لے کے وی دتا سیگا، لوکاں دیاں انگلاں تے لا کے گوا بیٹھے، ویچ لیا۔ فیر بچہ اک لیا، اوہ تہانوں سٹوری سناؤندے، اوہ کدھر گیا جناب۔ تے اوہ وی تہانوں گل بات ساری دسدے۔ تے اج کل عدیل بھائی وی یوٹیوب تے جناب، تے پچھے جیہے اک ویڈیو وی میں لائی سیگی کہ بھائی دے چینل سبسکرائب کرو۔ تے ایس ویڈیو دے وچ وی جناب تہانوں ریکویسٹ ہیگی اے کہ عدیل بھائی تہانوں اپنے چینل دا نام دسن گے، لنک آپاں ڈسکرپشن چ وی سٹ دیاں گے اوہدا، تے تسی اوتھے جا کے اوہنوں وی سبسکرائب کر لیو، تاکہ یار چلو بندہ شوقین آ، محنت کر رہیا جس کم دے اتے وی، سپورٹ ہونی چاہیدی اے۔ باقی محنت اگلے بندے دی اپنی ہوندی اے، مگر تہاڈی تھوڑی سپورٹ ہو جائے گی، چلو اوہدا فائدہ ہو جائے گا۔ تے اج دی ویڈیو وچ جناب صرف تن ڈاگز آپاں اپنے باہر کڈھے آ تاکہ لڑائی جھگڑے توں وی محفوظ رہیے، ٹھیک اے۔ سب توں پہلے تے میلانائز فیمیل جناب، ایہہ رانا صاحب پھڑ کے اپنے ہتھاں چ کھڑے نیں جناب، ٹھیک اے۔ ہر ویڈیو چ ایہنوں وی مشہور کر دینا، دیکھیں۔ تے ٹھرک ایہنوں بہت زیادہ پے گیا جناب کتیاں دا، خاص کر کے ہن میلانائز ول بہت توجہ ہوندی جاندی ایہدی، ٹھیک اے۔ تے اسی دوویں میلانائز ایہدے حوالے کر دتے۔ مزہ آ رہیا کہ نہیں آ رہیا؟ ہاں جی بھائی۔ کیسے لگ رہے پھر؟ بہت اچھے۔ ہیں؟ بہت اچھے۔ ہے سمجھدار کتے کہ نہیں؟ ہاں جی۔ تے احمد صاحب جی میلانائز دے شوق ول ای جا رہے آ۔ ایدھر جی عدیل جٹ فرام عدیل لیہ دے ناں توں مشہور۔ تے ایہہ نہیں جی، ایہہ تے روکی اپنا۔ ایہہ عدیل صاحب کھڑے نیں جناب، شرماؤن گے ضرور ویڈیو دے وچ، ظاہری گل اے تے اپنا کم آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی عدیل صاحب، سناؤ کی حال نیں، ٹھیک او؟ الحمدللہ ٹھیک ٹھاک، اللہ پاک دا شکر اے۔ تسی سناؤ؟ شکر اللہ پاک دا۔ پچھلے سال 2021 مارچ تسی میری شادی تے آئے جناب، تے اک سال بعد میرے خیال دوبارہ فیر ساڈے کول ایتھے پہنچے او۔ ٹھیک اے، چلو تہاڈی مہربانی، ساڈے کول تے نہیں آیا ہویا، تسی ایس سائیڈ تے آؤ نا، کیونکہ تقریباً موسم تاں برابر جیہا ای ہر پاسے۔ تے دسو جناب، ایہہ تے پشپا بھائی اوہناں نے پھڑی اے، میں کہیا چلو تسی ہتھ چ پھڑ لو، ایہہ ذرا کچھ نہیں کہندی ہیگی، نرم مزاج دی اے۔ تے عدیل صاحب، سب توں پہلے تے سانوں جناب دسو کہ ساڈے ڈاگز کیسے لگے تہانوں، ساڈا شوق کیسا لگا؟ ماشاءاللہ، بہت پیارے ڈاگ نیں تہاڈے۔ اک سال چ کنی کو تبدیلی آ گئی، ویکھ لو، ہیں؟ بہت زیادہ، نقشہ ای بدل گیا۔ نقشے ای بدل گئے نا؟ ہاں جی۔ سال پہلے جناب جدوں شادی ہوئی اودوں اینے ڈاگ وغیرہ نہیں سی ہیگے، فیر آہستہ آہستہ شوق ودھایا، اچھا شوق کیتا جناب، اچھی بریڈ تہاڈے سامنے دوستاں نوں وی شیئر کری دی، ویڈیو شیڈیو تسی ویکھدے رہندے او، لائک کردے رہندے او۔ تے ایہہ جی ساڈی پشپا، پشپا، پشپا ہے نام سمجھ کے فلاور تو نہیں جاتا کیا؟ فائر اپ آن فائر، اس کر کے ایہدا نام پشپا رکھیا سیگا۔ اچھا عدیل بھائی، کس طرح مطلب اج ذہن بنیا، دل کیتا کہ فیصل آباد چلیے کہ موسم ویکھیا ٹھیک آ تے فیر اڈ جائیے؟ موسم نہیں، ویسے تہاڈے توں اودھر ای ساں، میں کہیا چلو ارسلان بھائی نوں مل آئیے جا کے۔ ہائے، اودھر کی ہوندا لا دس ذرا وے، کئیاں سمجھ نہ لگے فیر۔ اودھر کچھ نہیں ہوندا۔ اودھر کیہنوں کہندے دس؟ کچھ نہیں کہندے، اگلی گل نہ چھیڑو تسی۔ ویسے تہاڈے نال محبت سی اک، اسی آ گئے۔ ایہہ جی کہہ رہیا وا، اودھر ایہہ کہندے آ پنجابی دے وچ اداس ہوئے نوں، کہندا تہاڈے توں اداس ہوئے سیگے تے جناب سوچیا کہ جا کے تہانوں مل آئیے۔ تے عدیل بھائی، جیہڑا تسی پٹ بل اک تے تہانوں میں جناب بھیجیا ایڈا چنگا کتا، ٹھیک اے، تہانوں کسے نے مت دتی۔ اوہ تاں رڑھ گیا۔ رڑھ گیا، تسی روڑھ لیا۔ ہن دسو، ہن وار وار چنگیاں شیواں تے نہیں نا مقدراں نہیں لبھدیاں ہوندیاں۔ ہاں جی۔ تے جیہڑا ہن بچہ لے کے دتا سی چاکلیٹ کلر دا، ہاں جی۔ اوہ کدھر گیا؟ اوہ جی، اوہ وی مر گیا بس۔ اوہ وی مر گیا؟ ہاں جی۔ پچھے 2-3 مہینے پہلے نا اوہ اک مسئلہ بنیا اوہنوں۔ ہویا کی سیگا اوہنوں؟ ویسے بس۔ مینوں وی اچانک ای خبر دتی کہ بھائی اوہ مر گیا۔ ہاں جی۔ بس رات ٹھیک سی، روٹی شوٹی اوہنوں کھوائی، ددھ شدھ پیایا۔ صبح نوں روٹی پانی کھانا چھڈ گیا وے۔ تے ایویں فیر دوائی شوائی لیندے رہے، تہاڈے نال معلومات کیتی، تسی آکھیا ڈرپاں شرپاں لاؤ۔ تے ڈاکٹراں سدے، دوائی شوائی لئی تے بس 2-3 دن بعد مر گیا۔ اچانک ای، یعنی کوئی پتہ نہیں لگا؟ ویکسین وکسین کرائی ہوئی سیگی؟ ہاں جی، ویکسین کرائی سی۔ کوئی شے شو لڑن the chance نہیں سی؟ نہیں۔ کوئی رنگ بدلیا، کوئی منہ چوں جھگ، کوئی نیلا پن، کوئی شے وی نہیں سی ہیگی؟ کوئی شے نہیں، ویسے ٹھیک سی۔ بس اوہدی آئی اینی کو سی۔ کنی دیر دا ہو گیا سیگا؟ تقریباً ہو گیا جی 6-7 مہینے دا ہو گیا۔ بڑا سوہنا تیار ہو رہیا سی۔ ہاں جی، بہت اچھا ڈاگ سی۔ نام کی رکھیا سی اوہدا؟ اوہدا ناں ٹائیگر۔ ٹائیگر بڑا سوہنا تیار ہو رہیا سیگا، مگر ایہہ کہ اپنا ٹائیگر دے تیرے نصیباں چ نہیں سی ہیگا۔ ہن کوئی ہور ٹائیگر کوئی لینا وا کہ بس اینڈ ہو گیا ہن؟ نہیں، انشاءاللہ۔ لے دئیے ہن کوئی ہور؟ ہاں جی، لبھو لبھو۔ ہیں؟ شوق نہیں کدی ختم ہوندا۔ نہیں، بعض دفعہ ہوندا نا کہ بندہ کہندا یار ہن کتا مر گیا، دل ٹٹ گیا یار، ہن نہیں شوق کرنا، ختم ہو گئی، ہر شے اینڈ ہو گئی، لٹے گئے، مر گئے، برباد ہو گئے۔ نہیں، اوہ کوئی مسئلہ نہیں، جدوں اپر والی منزل تک جان والا چھوٹے موٹے تے کم ہوندے رہندے نیں۔ ہائے، ایہہ کیتی گل۔ اچھا، چینل ای سناؤ جناب، چینل دا بنان the idea کتھوں آیا تے کداں شروع کیتا؟ چینل بس تہاڈے ول ویکھ کے ای اسیں آکھیا تسیں مہینے دا لکھاں روپے کما رہے او، چلو اسیں کما کے ویکھ۔ ہائے اللہ جی، ہائے اللہ جی۔ اچھا، تے کنے پیسے کما لئے؟ ایدھر لے آ، روکی پچھے لے آ۔ اساں بھائی 10 روپے نہیں کمائے، اجے پلیوں لاؤن ڈئے آں۔ پلیوں لگدے آ لا، دوبارہ دس لا کنے پیسے لائے پلیوں اجے تک؟ پلیوں بہت سارے لگ گئے۔ ایداں ای اے نا؟ پیکج، 1000 روپے دا پیکج مہینے دا۔ ہاں جی۔ ہور وی کافی سارے خرچے نیں۔ ایداں ای ہوندا، ایداں ای ہوندا، ایداں ای ہوندا کاکا جی۔ اسیں بڑے بڑے پیسے لائے، پلیوں لائے، لوکاں کول تیل ساڑ ساڑ جانا، ویڈیو بنانی، سارا کجھ کرنا۔ ہاں جی۔ تے میں پھڑدا ایہنوں کتے نوں۔ روکی ایدھر آ۔ تے بڑا کجھ ہوندا آ، ٹھیک آ۔ بڑا خرچہ پلیوں کرنا پیندا، جداں تہانوں دسیا، ٹھیک آ۔ رابطے کرنے پیندے، ویڈیو بنان واسطے جانا پیندا آ، فیر چیزاں پرچیز کرنیاں پیندیاں، کدی مائیک لے لو، کدی سٹینڈ لے لو، فیر جی وقتاً فوقتاً بندہ چینج ہوندا رہندا وقت دے نال نال جی، ہن آہ شے لے لو، ہن اوہ چیز کر لو۔ تے عدیل صاحب، تہاڈے طفیل اج آؤن دے نال آپاں اینا کو یاراں بیلیاں دا وی فائدہ کردے آں، تاکہ جیہڑے کوئی دوست ساڈے چینل تے آندے نیں، تسیں ویڈیو ساڈی ویکھدے او، ٹھیک اے، تے اپنا تسیں وی ظاہری گل اے شوق کردے ہووو گے۔ میں سارے دوستاں نوں مشورہ دیواں گا، تسیں ہر بندہ کوئی اپنا وی لاگ چینل سٹارٹ کرو، ٹھیک اے۔ تہاڈے ویوز اچھے آن لگ پین، تہانوں ارننگ آنی شروع ہو جائے گی، تسیں مہینے دا 25، 30، 40 ہزار روپیہ کمان لگ پوو، تے ایہدے وچ کیہڑی گل بری ہیگی اے، ٹھیک اے۔ تے باقی 25، 30 ہزار نہیں ہیگا، جے تہاڈے ویوز ہزاراں دے وچ، لکھاں چ جان گے، تسیں پیسے وی لکھاں چ ای کماؤ گے۔ ایہہ گل تہانوں میں کہنا، تہانوں سدھی گل کسے نے نہیں دسنی ہیگی، ٹھیک اے۔ جدوں تہاڈے ویوز ڈاؤن نیں، تہاڈے ویوز نہیں ہیگے، جداں کہ ساڈے آ، ویوز نہیں ہیگے، ٹھیک اے، مگر اسیں ویچ ووچ کے اپنے پیسے پورے کر لئی دے آ۔ تے اوہ چیز آ کہ تسیں عدیل صاحب جدوں محنت کرو گے نا، دیکھو سانوں 2 سال ہوئے آ، حالانکہ میں وچ چھڈ وی دتا سیگا چینل، میرا چینل ڈی مونیٹائز وی ہو گیا سیگا، فیر سٹارٹ کیتا، دوستاں ویراں دی سپورٹ نال ایتھے اج لے کے آئے جناب، 30 ہزار تے کوئی سم تھنگ جیہڑے سبسکرائبر ہو گئے۔ اچھا، اینا میں نہیں دھیان رکھدا جنا ایہہ رکھدا ہوندا میرے سبسکرائبراں دا، ہن 100 ودھ گئے۔ آہ 1000 بڑی چھیتی ودھیا وا۔ آہ 1000 بڑی چھیتی ودھیا وا۔ آہ 500 بڑی چھیتی ودھیا وا۔ تے اوہ ایہہ گل ہیگی اے کہ جدوں تسیں کسے کم چ محنت کردے آ نا، فیر تہانوں اگوں رسپانس ملنا شروع ہو جاوے اس چیز دا، تے فیر مزہ آندا۔ عدیل صاحب، ایداں ای اے؟ ہاں جی۔ جدوں کسے ویڈیو تے 1000 ویو چل جان نا شروع شروع دے وچ، ہاں جی، ہاں جی۔ بندے دا اونا وی بڑا دل خوش ہو جاندا۔ ہاں جی۔ دسو ہن تک کنا کو پیسے لا چکے ہیگے؟ مائیک موئیک لے لیا کہ نہیں؟ ہاں جی، لے لیا مائیک۔ سٹینڈ لے لیا؟ ہاں جی۔ سٹینڈ لے لیا؟ ہاں جی۔ مائیک لے لیا؟ 10 کو ہزار تک لگ گیا۔ 10 کو ہزار لگ گیا نا؟ ہاں جی۔ ہلے کمائے نہیں، ہلے ہور لگنے آ۔ جدوں لوکاں دے گھر جانا، کتے ویڈیو بناؤنی، کس ٹاپک دے اتے جیہڑا سوچیا کہ ویڈیو بنانی آ اسیں اس تقریباً ٹریکٹراں دے ٹاپک تے۔ ٹریکٹراں تے؟ ہاں جی، زمیندارے تے۔ تاکہ جیہڑا اپنے آبائی لوکاں دے کول ہیگا سسٹم جیہڑا ایتھے ہیگا اپنا، یعنی اوہ کی کہندے ہیگے آ، زمیندارا تے اپنا آبائی جیہڑا ایریا ہیگا وا، کم جیہڑا لوکاں دا رہن سہن، اوہ وکھاؤ۔ ہاں جی۔ ٹریکٹراں دے نال نال جس طرح تہاڈے نہیں اوہ بناؤندا اپنا ویہلا منڈا، ہاں جی۔ اوہ وی تہاڈے لئیے دا ای اے، ایہہ وی لئیے دا، کوٹ ادو دا، عزیز چوک دا۔ جداں اوہ تہاڈے بناؤندا، اوہ آئے دن اوہ مسلیاں دے ویاہ ای وکھاؤندا رہندا۔ ہاں جی۔ اوہ 4-4 لکھ، 5-5 لکھ اوہدی ویڈیو تے ویوز ہوندے آ۔ اوہ کی ہوندا جی، مسلیاں دی شادی وکھا رہیا جی، مسلی ایسے شادی کرتے ہیں، مسلی۔ کوئی انج دی ویڈیو بناؤ، سب توں پہلے ٹاپک اچھا ہووے تہاڈا، ٹھیک اے، لوک جیہنوں ویکھن، اوہ چیز دے وچ تہانوں مزہ آئے گا، ٹھیک اے۔ فیر تہاڈا سب توں وڈی گل جیہڑی ہوندی، پہلی گل، تہاڈی ویڈیو دی آواز اچھی ہونی چاہیدی اے۔ ہاں جی۔ تہاڈی آواز سلو آ، آواز نہیں ٹھیک، لوکاں تہانوں نہیں ویکھنی آ۔ آہ ہن میں ویڈیو کیمرے تے بنا رہیا، عدیل نے وی دیکھیا ہونا، ٹھیک اے، نہیں تے عرصہ 2 سال میں ویڈیو موبائل تے بنائی اے۔ پچھلی دفعہ میرے کول آیا، میں موبائل تے بنائی اے، ٹھیک اے۔ موبائل مطلب تسیں کوئی وی موبائل لے سکدے ہیگے جیہدا رزلٹ ٹھیک ہووے۔ 1080 دے وچ ویڈیو موبائل تے بن جاندی اے، ایپلیکیشن کر کے مائیک وی لگ جاندا ہیگا۔ تسیں سارا کجھ کر سکدے او ہیگے، ضروری نہیں ہیگا کہ کیمرہ لینا، کوئی 70، 80 ہزار، لکھ روپیہ تسیں خرچنا آ۔ 2، 2.5 سال لنگھن توں بعد جا کے میں وی ہن کیمرہ لیا۔ ہاں جی۔ ٹھیک اے، تے اوہ ایہہ ضروری نہیں ہیگا کہ تسیں بھائی جی اپنا کرو تے آ اکدم تسیں کیمرہ لے لو 2-2 لکھ دا، 2.5-2.5 لکھ دا، مڑ کے دو چار ویڈیو لاؤ، ویوز ای نہ آوو تے چھڈ دیو۔ تے اینڈ تے عدیل بھائی اپنے چینل دا نام دس دیو، تاکہ جیہڑے کوئی دوست اس ٹاپک تے ویڈیو ویکھنے چاہندے ہون، زمیندارے والے جٹ شٹ بندے ہون، زمیندارے دے متعلق، ٹریکٹراں دے متعلق، اوہدی پرائسز وغیرہ، اوہدے ریٹ، ماڈل، تے کیونکہ ایہناں دے علاقے دے وچ کافی چیزاں سستیاں نیں، اوہ دس دے ذرا اک دفعہ ویڈیو چ۔ ہاں جی، چینل دا ناں پہلے سی عدیل جٹ، ہن اسیں اپنے چینل دا ناں جیہڑا اوہ چینج کرتا وے، ٹھیک اے۔ عدیل جٹ بہت زیادہ نام نیں، ٹھیک اے۔ اگر دوست کوئی ریسرچ کردا نا تو کافی زیادہ نام ملدے نیں، کسے دوست نوں لبھدا نہیں۔ ہن اسیں نام رکھیا پنجاب ٹریکٹر، ٹھیک اے۔ تسیں پنجاب ٹریکٹر نوں سبسکرائب کرو۔ اپنے ارسلان بھائی دے 30,000 سبسکرائبر نیں، میرے کم سے کم 25 دے ہونے چاہیدے نیں۔ صحیح گل اے۔ 25,000 دے ہونے چاہیدے نیں۔ صحیح گل اے۔ ہاں جی، تے پلیز سبسکرائب کرو، سپورٹ کرو۔ تے بس میں تے ایہہ کہنا چاہواں گا۔ ویڈیو جیہڑی ہیگی اے، دس کس ٹاپک دی بنانے آں، ذرا وی دس دینا۔ اسیں ویڈیو ٹریکٹراں ٹاپک تے بنائی دی اے، ٹریکٹر دے ماڈل دسی دے نیں، پرائس دسی دی اے، پرفارمنس چیک کرائی دی اے، ٹھیک اے۔ تے بس ایسے کم دے معلومات مطلب جیہڑا زمیندارے دے متعلق جیہڑیاں چیزاں ہیگیاں نیں۔ زمینداراں دے متعلق۔ تے دوستو، ساڈی وی ریکویسٹ ہے کہ بھائی ساڈے کول دیکھو اینی دوروں چل کے آیا جناب، ٹھیک ہے، کجھ چیزاں سکھنیاں سی ایہنے، ایس سلسلے چ وی آیا کہ چلو یار میں چینل چلا رہیا تے مینوں کجھ چیزاں دی سمجھ نہیں ہیگی تے مینوں اوہ دسو۔ تے میں ایہنوں کہیا سی کسے دن ٹائم کڈھ کے توں آ جا، نالے ملاقات ہو جائے گی، نالے تینوں سمجھا دیاں گے۔ تے ان شاء اللہ تعالیٰ اوہ وی اوہنوں بٹھا کے کمپیوٹر تے سمجھاواں گے ساری گل بات۔ موبائل توں وی چینل چل جاندا، اوہ وی اوہنوں میں سمجھایا وا، ٹھیک ہے۔ تے سسٹم تہاڈے کول ہووے، کمپیوٹر یا لیپ ٹاپ، اوہ تہاڈا سب توں زیادہ بیسٹ ہے، تہانوں آسانی رہے گی اپنا کم کرن شروع شروع دے وچ۔ جے تسی کاریگر ہو جاؤ گے، فیر تے تسی موبائل تے وی چلا سکدے ہیگے۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو جناب۔ ساڈی ٹیم دے وچ رانا احمد صاحب وی شامل ہو گئے جناب۔ پنجابی شوق دی ہن اک ٹیم بندی جا رہی ہے تے ساڈی ٹیم دے نال تہانوں اجازت دیو۔ ایدھر آ جا ذرا، ٹھیک ہے۔ تے اوہنوں اس کر کے دور کھڑا کیتا کہ کتیاں لڑ پیندیاں ہیگیاں، پچھے رکھیں تھوڑا جیہا، ٹھیک ہے۔ تے احمد صاحب، تسی ایہہ چینل سبسکرائب وی کراؤ تے بیل آئیکن we press کراؤ اج۔ ٹھیک ہو گیا۔ کہو اج ویڈیو دے کیمرے دے وچ۔ تے جی ہمارے چینل کو سبسکرائب کریں اور گھنٹی کے بٹن کو دبائیں۔ کہہ ذرا کیمرے دیکھ کے۔ کہہ، کہہ، اوہنوں کہن دے، اوہنوں کہن دے ذرا۔ کہہ، کہہ ذرا۔ پنجابی شوق کو سبسکرائب کریں اور گھنٹی کے بٹن کو دبائیں۔ پنجابی شوق کو سبسکرائب کریں اور گھنٹی کے بٹن۔ ہاں، دوبارہ، دوبارہ کہہ، فیر کہہ۔ کوئی گل نہیں، کہہ رہا، فیر کہہ۔ پنجابی شوق کو سبسکرائب کریں۔ پنجابی شوق کو سبسکرائب کریں، بیل آئیکن دبانا مت نہ بھولیں۔ ہاں، مت نہ بھولیں، ٹھیک ہے، جداں نال کہہ تا، ایداں تسی سبسکرائب کر دیو۔ اس نال اجازت دیو، اللہ حافظ۔